میں کیا دساں تقاضا ہے این فطرت دا کہ پیو تے دھی ادری ساجب ہو دائے پتر تے ہوں دین بنیاد باپ داد دی یاد جگ تے انوکھا نصیب ہو گئے سمجھ گیا کہ ملاقات اج اخیری سرات جھونکا یتیمی نے آوسایا زادہ بابا تو آیا قرب چلے آئے سچا مولا کے دو تیک مڑ جدایا